السلام علیکم، تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری، عزیزانِ من، ڈیرہ سجناں دا راجہ محمد شریف ایس ٹائم ساڈے کول بیٹھا اے تے ویڈیو ویکھدے روے، ساڈے کول بیٹھا ای نہ رہ جاوے۔ ایہہ داڑھی بڑی چنگی مندا اے، چس دیوا دیندا اے تے گلاں وی بڑیاں سوہنیاں کردا اے۔ اج ایہہ اپنے نال گلاں کردا اے تے آپاں نوں سناندا اے، راجہ محمد شریف۔ لو جی، بسم اللہ کر کے شروع کیتا اے۔ آئیاں کالیاں گھٹاواں دے اگے، آئیاں کالیاں گھٹاواں دے، پھردے بگلے نیں اگے، پھردے بگلے نیں اگے۔ جدوں ہیگی سی جوانی، اودوں کئی گھر ٹھگے۔ ٹھگی ماردیاں ماردیاں آئے کالیاں توں بگے۔ ہن ٹھگی نہیں چلدی، دانگ دھولیاں نوں لگے۔ لگے۔ ہن ٹھگی نہیں چلدی، دانگ دھولیاں نوں لگے۔ لگے۔ نہیں ٹھگی ہور کے لا کے۔ نہیں، ہن اوہ ٹھگی لگنی وی نہیں۔ ہاں۔ سر تے تاں جنڈا کونی رہ جنڈا گیا۔ کونی، ہن وال ای کونی۔ ہاں، ہن ٹھگی کی لگنی؟ ہن جوانی ٹٹ اوہ جیہڑی گل اگلے، اوہ جیہڑی گل سناندے پئے او نا۔ رافیہ۔ نہیں میاں، کسے دا ناں توں کیا لینا اے؟ پیر۔ ہاں، پیر توں وی کیا لینا، بھئی ایویں بھئی اوہ لاگ دیون لگیاں تے۔ ہاں، دوبارہ لا۔ لو جی، پیر صاحب ہیگا سی کوئی، تے اوہنے کیتی شادی۔ جسے شادی کیتی نا تے شادی بھگت گئی، اوہدے وچ کمیاں سویرے مڑ لاگ لین تاں آؤنا ای آؤنا۔ آؤنا۔ جسے صبح لاگ لین آئے نا کمی۔ آ گئے تاں اوہناں وی آؤنا ای آ۔ تے سب توں پہلے اوہناں سدیا، ہاں بھئی راجہ گل کر، بھئی تیرے کی لاگ نیں؟ اس آکھیا، سرکار جی مرضی دے دیو۔ ہن پیر کول روپیہ تاں سارا 500۔ بھلا۔ اوہنے آکھیا بھئی 500 روپیہ لینا ای کہ دعا لینی؟ اسے راجہ بولیا تے اس آکھیا، جی مینوں دعا ای دیو چا، دعا ای کافی۔ پیر صاحب آکھیا، چلو ٹھیک اے، اللہ خیر کرسی۔ لو جی، پیر صاحب نے آکھیا بھئی چل اک کمی تاں بھگت گیا۔ اوہ راجہ جیہڑا بھگت گیا۔ اتوں آ گیا دایا۔ اس آکھیا، ہاں بھئی دایا گل کر، بھئی دعا لینی کہ 500 روپیہ لینا؟ اس آکھیا، جی تسی انج کرو بھئی دعا ای دیو چا۔ اوہ وی نبڑ گیا۔ پیر صاحب نے آکھیا، چلو، دوویں تاں نبڑ گئے نا، باقی رہ گئے پنج کمی۔ ہن پنجاں چوں جیہڑا وی آوے نا، اوہنوں پیر صاحب آکھے بھئی دعا لینی کہ 500 روپیہ لینا اے؟ اوہ دعا ای لیندے گئے۔ واری آ گئی گھر میر عالم دی۔ اوہناں پچھیا، ہاں بھئی دایا گل کر بھئی 500 روپیہ لینا اے کہ دعا لینی؟ اس آکھیا، جی اللہ دی امان سائیں جی، انج کرو تسی بھئی 20 روپیاں تے مینوں دعا چا دیو تے 480 روپیہ مینوں چا دیو۔ لے، لے ہن موئے، ہن موئے جدن دیو۔ لو جی، اوہ جس وقت اوہ پیر صاحب نے سوچیا بھئی جی ایہہ 500 روپیہ، ایہہ 20 روپیاں دی دعا پیا منگدا، 20 دا وی کی آؤنا؟ اس آکھیا، سائیں جی، مینوں 20 دی دعا ای بڑی اے، تسی 480 مینوں چا۔ ہاں جی۔ لو جی، اوہ 480 لے کے تے گھر وگ گیا۔ تے پیر صاحب آکھیا بھئی جی، سب کجھ ای لے گیا۔ ہن اخیر وچ کوئی چنگا کوئی دوہڑا ای سنا چا۔ اس آکھیا، عین عشق دے وچ جو نشر ہوئے، عین عشق دے وچ جو نشر ہوئے، مزہ زندگی دا اوہ وی جاندا رہیا۔ میرے الیاں الیاں زخماں تے پا پا لون تے مینوں پٹاندا رہیا۔ قبر وچ نہیں مڑیا اوہ ظالم، لا لا ٹھوکراں تے مینوں جگاندا رہیا۔ قادر یار میاں کہ گزر گئی عمر میری یار، رسدا رہیا تے میں مناندا رہیا۔ مناندا رہیا۔ واہ مغلا واہ، بمب کڈھ دتی میرے۔ ہیں؟ دال دوستا رب دا واسطہ ای، دال دوستا رب دا واسطہ ای، کاہنوں مارنا اے نیناں دے تیر کھچ کے۔ ہاں۔ لگا تیر تے ڈگا بے ہوش ہو کے، پیریں ڈگ کے زلف زنجیر کھچ کے۔ میں کی جاندا ساں میگھے دیاں گلیاں نوں، لے آئی اوتھے تقدیر کھچ کے۔ پتہ ہوندا فجرے یار نے ٹر جانا، ڈاکٹر صاحب تہاڈی رکھدا پاس تصویر کھچ کے۔ واہ مغل واہ۔ واہ جی واہ۔ ہاں بھئی پردیسی۔ جت گیا جی۔ جت گیا؟ جت گیا۔ کئی واری جتیا۔ ہاں۔